بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ملیک صلواتک علیہ ولیم وحافظم یا رب محمد وآل محمد صلی اللہ محمد وآل محمد واجل یا صلوات پڑھو دیکھ سارے جمعوں سارے مل کے اونچی صلوات پڑھو اللہم صلی اللہ محمد وآل محمد بیماران دی شفا یابی واسطے بلند صلوات پڑھو اللہم صلی اللہ محمد وآل محمد امام زمانہ دی آمد تے اکھاں بند کر کے اونچی صلوات پڑھو اللہم صلی اللہ محمد وآل نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالات یا رسول اللہ نعرہ یا حیدری یا علی دعائے جملہ مومنین مومنات دا پاک ذکر تے ٹور آیا ہنجوان آیا امام زمانہ اپڑی بارگاہ منظور فرماوے بانیان مجلس سادات عظام دا صفحہ ماتم بچھایا نظر نیاز لنگر توام ذاکران دی پڑھائی مائیں کھیر دی ڈیپٹی شام دی مسافرہ سین منظور فرماوے جیڑے مومن بیمارن مالک ذکر دا صدقہ شفا دیو آگئے جیڑے مومن بے اولادن مالک جھولیاں آباد کرے جتنے مومنین مومنات چلے گئے کوئی وارثاں لہا یا کوئی بے وارثا خصوصاً اجدی مجلس تے جتنے مومنین مومنات تشریف گھنین انہاں دے جو بزرگ لوائکین چلے گئے اور خصوصاً بانیان مجلس دے جو بزرگ لوائکین چلے گئے اللہ انہاں دے درجات بلند فرما ساری لکھاں دی کا دعائے سارے وارث دجال ظہور فرما اکھیاں گزیارت کرا کریم اللہ اس قابل بنا جو امام زمانہ آکھے جو اے سارے نام لے وائن سارے صلوات پڑھو سویر دی مجلس پاک شروع تھئیے تھک پوندن سونا نہ لے میرے بعد سائیونی تشریف گھنین وہ صدی میں اتھ مجلس پڑھیے بکھاریاں سائیونی نا چاہے تے بانیان دا حکم ہے میرے والد مروم ہونی پڑھ دے ہونے ہیں مولا انہاں دے درجات بلند کرے غلام قاسم خان کاٹھاں لے اتنی میرے طاقت نہیں میں آدھائم تھوڑا جیاں پڑھساں تھوڑا روح ہوئے تو میں پڑھا چاہ شبیر دے ذل جناد یا واگاں ترٹیاں ہوئیں خاکاں کربلا دیا رلیاں ہوئیں خیمے جت بھابل دیئے ہوا چھا جل دیئے سیدے وعدے تو آگ تلوارہ نال کپیاں ہویا ہے مضمون بہت طولانی ہے میں سارا نہ پڑھ سکتا کیونکہ کلی مجلس دا آئی مضمون میں مکمل سنا وہاں خیم عالم پناہ دے دروازے تھے شبیر دے زخمی گھوڑے ہنک فراق دی ماری ہے بی بی آئی میں آئین جی میں جھک دو پانی آنا علی دی دی ہولے ہولے آکھے ویر دا گھوڑا تے کو ٹردہ تے یادی رہی ہیں ہی کلہ نبلا میں ایک پترہ دی موت کھا گئی ہے کتھاں بلائی اپنی زبان چاہتے میری زین تو لہ گئے زمین تو پوچھ کتھا بیٹھا ہے تھوڑے بچڑے جیون میں راضی ہاں
بابا دعا کر سو بی بی آکھے تے کو جو آکھے میں کلا نہ بلہ میں آکھے لتھے تے بارش لتھیے میں چکر لین داریاں بچ پوسی انہیں بھیڑی دعا کرے سن تیرے نمازی برا حکم ریتے والوانج جو تائیں بہوں سارا پاندھ کرنا ہے پاندھ جان دیو سفر چھڑیں دا پیا ہے میں جملہ آدھا ہے جملہ مت زندگی دی میری آخری مجلس ہوئے وقت علی دی دی گھوڑے دی گال سن کے بزرگ پڑھ دے ہوندے ہیں زندگی سر تو پہلی دفعہ چادر لہائی ہے بی بی زمین دو اشارہ کر گیا کہ زمین بھامیں جو لٹی گئیاں ہاں تا غازی دی بھین تو دسا میرا بھیرا کتھا بیٹھے سیداؤ جلے پنجمی دفعہ میری زین گھوڑے کو جھڑا کریتی ہے اولے میدان جو آواز ہے کہیں کو جھڑکا نہ دے میں ہون ودا لانا تمہارے بجڑے نہیں میں رونا لے آؤ تو بات رہو تمہاری بڑی مہربانی ہے بس تیرے نمازی برا حکم ریتا ہے میں تو سمجھنا ہے شاید نوجوانہ نہ سنا ہوئے بزرگاں سنا ہویا ہو سی دو سی آزادیاں دا تو سمجھنا سنا ماں چاویڈ اتنی میری طاقت نہیں مومن اوکھے اوکھے مضمون میرے ذمہ لیندن علی اکبر دی مات بیوہ بھین جان دیو کو میرے امام راتروں ونالے اپنے ہتھاں نال گھوڑے تے سوار کیتا ہے آلیہ بی بی روایت کریں دی ہے اون ویلے میں کون پترہ موئے بھرات دی موت بھول گئی ہے کیڑے ویلے بی بی آدھے میں رٹھے میری بیوہ بھر جائی تے بھتریجی کو گھوڑے دی واغ نہ پڑھنا ڈانا ہی آنا تیرے بچڑے جیویں تو آباد رہویں تو وسد رہویں طاقت نہیں مجلس میں دے کو پوری سنواونی چاہنا علی اکبر دی ماں ہولے ہولے آکھے حسین دی بھین بی بی آکھے جی بھر جائی وقت سن حسین دی بھین بی بی آکھے جی بھر جائی علی اکبر دی ماں دی ذرا اپنا ہاتھ میرو ودا علی دی دی میں ہاتھ ودا ہے علی اکبر دی ماں جے بچ ہاتھ پائے کوئی چیز کڑھیے حسین دے ہتھاں دے رکھ کے آدھیا حسین دی بھین میں ٹوری ویندیاں تو اپنے برا دے گھر دیا چابیاں سنبھال تیرے بچڑے نہیں میں تو آباد رہے بی بی آدھے بر جائی مویاں کو نہ مار چابیاں ہو گھنن جنہ وطن تے وسنا ہوئے تو اس پہی ویندی میں سویرے شام ٹور ویسا تیرے بچڑے جیویں بس جتوں اے زخمی زل جناب وانج گزر دے پکی آشیانے چھوڑ دینے میں چھوڑ دے سمجھ مون بچوں پکی آشیانے چھوڑ دینے اپنی زبان چھک بیک وادن پردہ کر ونجو علی اکبر دی مات بھین اجڑ کے پہیاں ویندی ہے نا سیدہ حیوانہ حیاء کیتے مسلمانہ نہیں کیتا تیرے بچڑے جیویں تو آباد راہ میں دو رستے تھینے ہیں دو جب چوک صدا ویندہ رہنے میں سمجھا گدت ہر بندے دی عبادت ہو ویسی اتھا سینی دا زخمی زل جناب پہنچے ڈٹھا انہیں سامنے کوئی گھوڑے سوار ہے رستہ یوگ دیا بزرگاں دیں دعا مگی کرو شالا کناں کہیں شریف پردہ دار کو غیر مرد نال نہ علوامنا ہوئے تیرے بجڑے جی میں روان آلا میرا جملہ سنے پردے دے احترام تو منہ بائے پاسے کیتی کھڑے تے بی بی ہولے ہولے علی اکبر دی ماں فرمائے گھوڑے سوار اے رستے ڈو پہ تھین اے کتھاں کتھاں ویسن
وقت سن گھوڑے سوار رستے ڈو پہ تھیندن کتھاں کتھاں ویسن ہولے ہولے آکھس بی بی ہی کرا تو سو ویسی بیا حلب ویسی ایک تو سو ویسی توجہ میرے پاس ہو بیا حلب ویسی تُسا تو سو ونجن ہے میرے دیکھ تُسا تو سو ونجن ہے یا حلب ونجن ہے تائیں سوکھا سونا ہے ایلی اکبر دی محابہ اوکھا سونا ہے ٹھڈا صاحب آرگے بی بی آدھی مویاں کو نمار تو سی میں ضرور ونجن ہے بی بی آدھی حلا بھی میں ایک سانگا کیتا ہویا سانگا آلا بچڑا سانگے تروڑ گئے امڑی کو جنگلہ چرول گئے تیرے بچڑے جیون یار تو آباد رہا میں سانگا جان دے ہو نا سانگا کیتا ہویا آئی سانگے تروڑ گئے وقت گھوڑے سوار پوچھے بی بی کتھو دے بس دے ہو کیونکہ تُسا نو سمجھ دے پہاڑ آلے بولی آدھا میں ہاں بزرگاں دا جملہ کتھو دے وس دے ہو بی بی آکھے جنہوں وس دیاں سے امن دی نگری ہون کتھو بیان دے ہو بی بی آکھے دردان دے ملک تو آگز بی بی ویسو کتھا بی بی آکھے دکھان دی نگری چی تھوارے بچڑے جیون تُسا آباد رہو تُسا وسدے رہو ہون میں کھولا چاراز امن دی نگری مدینہ دردان دا ملک کربلا دکھان دی نگری توس دے کالے روح جلے کربلا دا نا چاہے نبی بھی کربلا چپیانے یاد بی بی تو سنجو کربلا چپیانے ہی وے کربلا میرے پیر دے بچڑے دی برات آئی ہے جے کو سمجھ آئی ہوئے کربلا میرے پیر دے بچڑے دی جانیا آئیے جانیا دا سنے بنرے دی بھین ماں دی کانٹ دے متر رکھ گیا دی اما گھوڑے دی واگا روک ان دے گولو پوچھ کیڑے پیر دا مرید ہے کہیں دی جانیا دا پوچھ دے بی بی پوچھے دے بسم اللہ کو پڑھ گیا دے تو سا حسین مدینے والے گجان دیا ہوئے ہاں ان دے پتر علی اکبر کو بی بی آدھے جے کو پھپیاں برکانچ پلینیاں رہی ہیں میں ہوں چانج دا کانڈیاں میں ڈا محرم دی صبح کو پہنچنا ہون پلان دی شام غریبان دی رات تسا جو کربلا آئے چپے آندے ہو کربلا میرے پیر دے بچڑے دی جانیا آئیے چھوٹی سین ماک وادی امائی کو ڈسو نچا وڈی سین ہولے ہولے آدھی کیا پوچھ دیں حالت کربل دی میں ہاں علی اکبر دی مائی بی بی آدھی کھارے چڑھ دے سیرے بندے آنیاں پوتر جوان مرائی بی بی آکے ہٹ ونج وال ونج پچھوں دے ایکو موت کھڑی جھالائی بی بی آدھی کئی کانڈی ٹورتوس گئے کئی تھائے نی شام دو راہی سیدادہ ای مضمون پہلا لفظ ہے جڑے سید بیٹھیں ہے بواقع اگر وصول کرو تو میں سنا ہوا جلے بی بی آکھے نا میں علی اکبر دی ماں جنہ وسدہ ڈٹھائی گھوڑے سوار ہولے ہولے آدھے بی بی بیاں گالی میں بعد پوچھا پہلے ہی گال دا جواب دے بی بی آدھے پوچھا دے بی بی پوچھ دا یو کو جان جیڑا میرے پیر حسین دا جرنیل میرا عباس ہے تو آکو چھوڑ گیا آباد رہے آباد رہے آباد رہے جیڑا میرے پیر حسین دا جرنیل عباس میرا تو آکو چھوڑ گیا علی اکبر دی مات ہکل ہی چھوٹی سین آگ دیئے بغیر بازوان دے گھوڑے تو لائے گئے بس ختم میں پڑھ در رہا ہوں کافی وقت لگزر ویسی میں پاڑھی اتنا سنگنا ہون تو آدھی توجہ ہو گئی ہے دی لہندہ پیا دی لہندہ پیا دوہاں سیدادیاں ڈٹھائے کہیں بادشاہ دے خیمن ان دے پردہ دار نہ علن بادشاہ دی دائی دروازے تے وضو پہ کریں دی آئی
ای بزرگ آدھے ہیں موت دے مارے آدھے منہ نہیں لک دے تھک بے ہو موت دے مارے آدھے منہ نہیں لک دے دائی دی زخمی ذل جناح تے دید لگی ہے وضو کرنا بھول گئے ایویں آئیے جی میں جھیک دو پانی آدھے گھوڑے دی واق تے ہاتھ رکھ کے آکے سپن نہیں ہے خالی تے نول ہے سو بی بی آدھے مانگ سوال سنبھل کے کرے جنہ وسدیاں آزے سوالی خالی کدان آ گیا آج اساں ڈاٹھیاں غریب ہیں سن دے بیچے ہو آج اساں ڈاٹھیاں میرے دیکھو آج اساں ڈاٹھیاں غریب ہیں تو ولد سال دی نروں میں ذاکری پنی نے دائی آکھے میں منگ دی کچھ نہ ایک گال پوچھ دیاں رسینیاں بی بی آکھے پوچھ دائی آدھے پوچھ دی یو کجاں جائیں زخمی ذل جناتے تو سنویں سواری پہ اے گھوڑا اپنا اصلی سوار مرائی آندہ ہے آباد رہا میں تھوارے بجڑے نہیں میں تو سب وسدے رہو اللہ ماں میں دائیا کہ بی بی یہ گھوڑا اپنا اصلی سوار مرائی آندے کیویں جاننی دائیا دے میں اندازہ لائے ہی قدہ مگھاں چاہیں دائے ولا ترائے دفعہ پچھا دے دائے مرائی آندے کون تھی دیا وے سیہ زادیاں میں مقایدہ پیا کتھا ویسو توس بی بیو تکالے روح شیر گونجا مرین دوئے سینی آدین ساریاں مزارہ اتھائی برسے دائیا کے پچھواوڑ اللہ کوئی نہ دعا کے بے وارث ہے وارث مرائیہ نہیں آئے تمہید ختم سارا مضمون انہا لفظاں واسطے پڑھے حکم آئی سادات دا میرے ہاں جتنی طاقت نہیں جتنا میں پڑھدا پہاں پچھواوڑ اللہ کوئی نہیں بے وارث ہیں اتھا شیر گونجا مرین بی بی آکے ساری مزارہ اتھائیں بن سن پہلا لفظ علی اکبر دی بھیڑ دہا ماں دی کانٹے متھا چاہ گیا دیا ماں ہن ہی کول پوچھ اے خیمے کہنے پردہ نال کیوں ہیں ویندے کتھاں پہن وڈی سین علی اکبر دی ماں پوچھائے اللہ واسطے چھڑا میں رو دے رہا ہوں رون تھوڑے مقدر دی بات بی بی آدھی دائی خیمے کہنے دائی آکھے کہانی لمبی ہے دیت اللہ دا پہ تو سا ہی کلی آئی ہے بی بی آدھی تو کہانی سنا ہون دائی کہانی کھڑی سنو ہیں دیئے علی اکبر دی ماں تے بھین سن دی کھڑی ہے دائی بسم اللہ کو پڑھ کے آگے بی بیاں تو سا حسین مدینے آلے گجان دیا ہوئے ہاں ان دے پتر علی اکبر کو دیکھو پھوپیاں برگج پلینیاں رہی ہیں ہاں یہ ہن بادشاہ لب دے خیمے دائیا کہ یہ ہن بادشاہ لب دے خیمے حسین بادشاہ خط لکھا بادشاہ لب میری ڈاٹھی مجبوری ہے میں کو نانے دی امت مدینے نہیں رہا دے دی میں اپنے پردے داروں کو نہ اللہ کے کربلا پیا نا تو اپنے پردے داروں کو نہ اللہ کے کربلا پہنچ جے تقدیر مولت دیتی تڈا محرم دی صبح کو میں کربلا علی اکبر کو سیرے پیسہ دائیا کے بی بی این بادشاہ لب دے خیمے اینا خیمے دے ویچ بیٹھی حسین دی نوہو تے علی اکبر دی بنری سن دے بیٹھے ہو میں ویڑ دے آگیا سن دی کون کڑی ہے بنرے دی مات رین اینا خیمے دے بیٹھی حسین دی نوہو تے علی اکبر دی بنری دعا منگو رب خیر دی خبر سنا ہوئے ازندہ محرم دی صبح کو پہنچنا ان پہلان دی شام غریبان دی راہ
بلکہ سر علی عمر صاحب مکو ونجنا تین سوکھا سنے بنری دا سنے بنرے دی بھیڑ جی میں ماں دی گنڈ دے متھا یا دی اما گھوڑے دی واگاں روک انہاں دی منت کروں میں بھر جائی دا منہ ڈٹھی نویا آباد رہے آباد رہے آباد رہو اللہ میں تمہارے بچڑے سی میں روڑا لے بنرے دی بھیڑا دی اما گھوڑے دی واگاں روک ذاکری دے لفظوں دے نما انہاں دی منت چا کرو میں سونے برا دی بنری دا منہ ڈٹھی نہ ونجا اتو بڑا غربت دا لفظ میری ذاکری کوئی نہیں بنرے دی ماں تے بھیڑ بنرے دی ماں تے بھیڑ ایلی اکبر دی بنری دی دائی دی منت کی تھی آدھی انگڑیاں نزائلی اکبر کو ڈٹھا ہوئے چاند تو سونا ہے اسا مسافر ہیں وینیاں وہ پاسے پہیا ہے اللہ جانے جیندیاں ولو یا نہ ولو ساکوں ایلی اکبر دی بنری دا منہ دیکھنے دے وے میں راضی ہاں ہر بندہ روندہ پائے یہ جملہ سمجھیں دائی آکھے بیبیاں او ہے حسین دی نو تساں اتھائیں رک ونجو میں پہلے اندر وہنی ہاں اجازت منگ دیاں جے اجازت مل پوے تو گھوڑے دلایا ہوا ہے منہ دے گی دائیا دے جے اجازت نہ ملی وقت لگیا من جائے پہاڑا لے ہو دائی خیمہ دو ٹوریے بنرے دی بات بھین ہاتھ دعا دے اٹھایا آسمان دو منہ کر گیا جن میرا اللہ شالا یہ اجازت دے من جا ارے بچڑے جی من یار آباد رہو یہ دعا منگ دیا رہی ہیں دائی اندے رہی ہے میرے ریکھیں جڑا روحان ہے بنری پلانگ تے بیٹھی آئی نال بنری دی ماں دائی میں ہاتھ بدے پندیاں مانگ دائیا کہ میں نو بیبیاں دیکھ آئیاں ان دوئیں سیازادیاں ان دوئیں کہیں شریف کر دیاں تھک بائیں یار ان دوئیں کہیں شریف کر دیاں انہاں کو گھوڑے دی واگ نپن دا ڈا نہیں آدھا میں پوچھے انہاں اپنی کہانی سنائیے ہن دوئیں بے وارث مرائی آنی انہاں کہانی سنائیے وقت انہاں میں تو پوچھے تھے میں ڈس ہے انہاں خیمے بیٹھی حسین دی نوہو تو ایلی اکبر دی بنری دائی آکھے یا حسین دے مرید ہے یا ایلی اکبر دے ریائے ضرور ہیں بنری دی ماں دے کیویں جاننی آدھی میں جو ہی دفعہ ایلی اکبر دا نا چینی ہے انہاں دوہاں ماما دیاں دی ہی آکھے پانچ سیڑاں لگیا ہوئی ہیں ہاتھ بن گیا دیاں گھڑیاں نساں ایلی اکبر کو ڈٹھا ہوئے سانگو ایلی اکبر دی بنری دا منہ دیکھن دے دے میں تا تمہیدی مقا چھوڑیے وینڈ دے آگیا بنری دی ماں دیئے دائی توں آدھیوں سیازادی ہیں ہاں توں آدھیوں نویں بیوین وارث مرائی آندھیں اے ہے حسین دی امان اے ہے حسین دی امان متنا او لٹیاں ہوئی این دا منہ دیکھنا میں متنا انہاں دا این دے تے پچھاواں ڈھال ونجے آباد رہو
آباد تھوارے بجڑے جیون بس وین شروع اے متا انہاں دائیں دے تے پیچھاواں وانج پوے دائیا دی میں وعدہ کر رہی ہوں تائیں جو جملہ سمجھا چبہوں ہے دائیا دی میں وعدہ کر رہی ہوں او اتھا ناظر اتھا گڑ دے نو خیمہ دے درد اتھو نقاب اٹھے سی او مسافرین زیارت کر کے ٹر ویسے ون ساج سئی انہاں کو آنکھیں دے قریب ناسن وین سنا مچھا بابا دعا دائی دروازے تے آئیے اولے اولے آدھیے بی بیاں گھوڑے دلہے آؤ ایلی اکبر دی ماں دی کوگا یہ بی بی آدھی اترائیریاں دے تسیدہ گھوڑا آدھی جی میں کربلا دے میدانی جکبر دے بابے کو گوڑی لاغ لایا بی بی آدھے ہوئے گوڑی لا میں لہنا سکتی میں نو کو ملن بھئی ہوئے دیا آباد رہے سارے بچڑے جیون یار میں پڑھنا سنگدا اتھا ہی دوترے وین دے دوارے وہاں گھوڑے گوڑی لائیے ایلی اکبر دی مال تھیے دے دائی دے دی رہیے وقت علی اکبر دی بھیڑ دی کو گئی بابے دا گھوڑا میں کو اکبر دی برچی کھا گئی آدھی جی میں میرے بابے کو پاسلا گلایا بھی پاسلا میں بھر جائی کو ملن بھئیوے دیا آباد رہے آباد رہے تیرے بچڑے جیون گھوڑے پاسا لائے ایلی اکبر دی بھیڑ لتھی ہے جیڑا بندہ زندگی چے نہیں رونا ان دی آنکھ دا زامنہ ایویں آئیے نا جیویں جھیک دو پانی آندے خیمے دے دردیاں چوبہ نپی آئینے سامنے ریٹائنے دا ایلی اکبر دی بنری پلانگ دے بیٹھی آئی جڑے جوان بیٹھن بزرگی میں پڑھ دے آئے نہ بھیڑ چپ رہی ماں دی اولے اولے کوگا یہ بی بی آدھی سونے پتر دی بنری کی دفعہ مود برگا جا آباد رہے تھوڑے بچڑے جی میں تھکنا دا نہیں جو میں بینا دے آیا ہی ہونا یہ جائنو گلے جج بی بی کلام کی دیئے بنری دی ماں دیئے پہلے میری تھی نہیں چاہیے آدھیے پہلے تو مود برگا جا میں دے دیا تو کون ہے اکبر دی معمود نکاب اٹھائی کی گوال جو ہزار نور دلائے ڈنگلی ہے جائے آسمان آل ٹکر گا دیئے بنری دی ماہت بن گیا دیئے بی بی میں بھول گئی آدھیے دروازے دے نگاڑی دائی کولوں آگے میری دی دمورے آباد رہو تھوارے بچڑے جی میں تو سمجھ دے رہو اوکے جی میں انہیں دعا منگو میں پڑھ گنا ایویں آئین جی میں تسا پانی دو آنے حکمی صرف ہی نہ جملہ نہ جنہ تے میں آگیا بھر جائی پلنگ دے وقت سنو میں آگے بھر جائی پلنگ دے ڈیڑے جوان بیٹھ
ایک دفعہ بات سنو برجائی پلنگ دے بنرے دی بھیڑ چپ کر کے سامنے مٹی دے بہ گئی ہے اکبر دی بنری آدھی اللہ دنائی مٹی دے نبائے میرے رلے پلنگ دے بائے بی بی اولے اولے آدھی ہے تو دوس دیئے میں لٹی ہوئی ہے آباد رہے آباد رہے آباد رہے میں لٹی ہوئی ہے سائی کٹ کے نو چلو میں بھی سائی کٹ کے نو اکبر دی بنری آدھی جائیں ویلے دی میرے خیمے آئی ہے میرا ہاں لاندہ ویندہ میرا دلا دے میں وال کھولا ساری جمٹیاں رلاوا تیرے گالی جبائی پا کے غریبی دے وین کرا جیڑا بندہ رومن آئے دی آنکھ دا زامن اکبر دی بنری آدھی مٹی چھوڑ نہیں تو میں پلنگ چھڑے دیا میں تیرے رلے مٹی دے باندیا آخر بنرے دی بھی اولے اولے آدھی تو پلنگ نہ چھوڑ میں مٹی چھڑے دیا میں رو دیکھیں جڑا رومن آئے برجائی پلنگ دے ایلی اکبر دی بھین ڈوئیں اور کا پلنگ دے رکھیے اولے اولے آدھی ہے سونے بیرا آدھی بنری ایک دفعہ مودو برگا جا انہوں اکبر دی بنری مودنو کاب اٹھائے اکبر دی بھین دا مو کربلا دو پھر گیا آدھی ہے ڈاڑیا سونیا چنجو چڑیا نی بھین رو لگئی ہے آدھی ہے ڈاڑیا چنجو چڑیا نی کانڈی رول دے ودنی ہوئی رون تھوڑا جی میں کو آواز دے میں نا میرا اپنا آواز کوئی نہیں متا زندگی دی آخری مجلس ہوئے بی بی دوائن کرنا آئی اکبر دی بنری پلنگ تو چھڑیے بنری دی ماں دی دائی کئی ہو جائیاں بی بیاں کی نہیں حسین دی نوح مر گئی ہے علی اکبر دی بنری دی ماں دے دائی تلیاں ملین میں دے دا کیڑا بندہ جڑا ہوں نہ روس تھوڑی دیر دے بعد بنری دی آنکھ کھلی ہے ایک ایک آنکھ پنج پنج سیڑا ماں دیا رون دی کیوں ہے بنری آنکھ روان دی وجہ پیچھے دزے سا پہلے میں کوئی بی بی گولوں کوئی گال پچھن رہے علی اکبر دی بنری علی اکبر دی بھیڑ دا گانے آلہ ہاتھ نپائے ہاتھ نپ گیا دے بی بی اللہ واسدے رضائے میں دی کڈن لائی آوی بی بی آدھی رات پوپیا لینیا رہی نہ ہونا اجڑ کے ٹری ہوئے نہیں ماتم گر یار ماتم گر آدھی اللہ واسدے رضائے میں دی کڈن لائی آوی بی بی آدھی بر جائی رات پھپیا لے دیا رہی ہے نہ ہونا اجڑ کے ٹری ہوئے دیا جڑا بندہ مکان دے وڑا ہے تیرے بجڑے جی بنری دی ماں آدھی بجڑا ہے بی بی آنکھاؤں نیلنا اوکھا جی جملہ ہے نامی پڑھدا ماں دیا بی بی آنکھاؤں نیلنا بنری ماں دوری چایا دیا اممہ بھلی بیٹھی ہے سارے گھر اکبر دے پلو بناڑا لی آئی بیٹھی ہے اممہ اکبر مارا گیا اممہ میں اجڑ گئی ہے میرا بنرا مارا گیا ہے اممہ کالے کپڑے گھلا واہ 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 ماشاءاللہ
اجرکم اللہ۔ تاریخ کہہ رہی ہے